اے یاد رکھنا جڑے ناموس رسالت کو چھڑ کے اندر وڑ کے بیٹھے رہنا پھر وہ کہندے جی سانو آکھو کچھ نہ اسی آستانہ اور سجادہ نشینہ چلو اسی کچھ نہیں آکھتے اسی صرف مطابقت کر دینے نمازاں روزیاں دی مطابقت کر دینے آخدے کچھ نہیں سمجھ لو گے تسی اے یاد رکھنا میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم جدو غزوہ احد تشریف لے کے گئے جدو سارے کفار حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دے ہوتے تلوار تیر نیزیاں تے بھالے نہ ٹوٹ پیسن این اس وقت منافق مسجد نبی زور دی نماز ادا کر رہے سن این اس وقت منافق مسجد نبی وچ زور دی نماز پڑھ رہے سن لیکن جڑے حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دے جان نثار سن تے حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دے ہوتے حضرت ابو دجانہ لیٹے ہوئے سن صحابہ کہندے نا آپ کو اتنے تیر لگے جدو آپ کھڑے ہوئے تھے اس طرح لگ رہے تھے جی میں کنڈے والی سے ہوتی کہ اپنے جسم نو حرکت بھی نہیں دیتی حضور دی ناموس ہوتے جان دے رہے اور پھر حضرت شماس بن عثمان حضور دے گرد گھوم کے چاروں پاسوں گھوم کے ہر تیر تلوار تے نیزہ اپنے جسم ہوتے لے رہے سن حضرت شماس بن عثمان شہید بھی ہو گئے جدو سارے شہداء دی باری آئی میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے سب دا جنازہ پڑھایا حضرت شماس بن عثمان دا جدو سامنے جسد انور آیا میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا شماس دا جنازہ نہیں پڑھایا جائے گا صحابہ نے عرض کرتی یا رسول اللہ کیوں یہ تو مومن ہے انہیں تو جناب تہاڈے تے جان دیتی میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنازہ پڑھایا جاتا درجات کی بلندی واسطے شماس بن عثمان نے اپنے نبی دی عزت ہوتے پہرا دے کے جنت جو درجہ حاصل کر لیا اس تو ہوتے ان درجہ ہی کوئی نہیں لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ ایک ہے شماس بن عثمان جنہ حضور دی ناموس تے جان دے دیتی تے جنت جو مقام پا لیا اس تو کہ مقام ہی کوئی نہیں ایک ہے او منافق جڑے اندر بہ کے نمازہ پڑھتے رہ سن میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم کو جدو عبداللہ بن ابی مریا تو سارے اکٹھے ہو کے آ گئے کہ یا رسول اللہ وصیت کر کے گیا کہ اپنا کرتا دیو میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے اپنا کرتا بھی عطا فرما دیتا حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے اس دی نماز جنازہ بھی پڑھائی لیکن رب کی فرماندہ میرے حبیب جے اندے واسطے تو 70 باری بھی بخشش منگو اسی انہوں نہیں بخشیں گے انہیں تہاڈے نال وفا نہیں کیتی ایک تا اون جڑے این نماز دے موقع تے حضور دی ناموس تے جان دے رہا ہے انہاں تو مقام ہی بن گیا ایک ہے حضور جنہ دا جنازہ پڑھان رب آکے انہاں دی بخشش ہی کوئی نہیں تو آیا نہ درتے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگیندے محمد ہاں حضور تے در تو جڑا مطلب رہا اس کو کی پتا ہوئے مقام مصطفیٰ کی ہے اے جناب رل دے نو میں تو دس رہا سا بھائی کئیاں نو چاہ چڑھیا اسی آزادی لینی میں کہو نچن والیاں دے پتراں آزادی لے لئی رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک لبیک ایک گل اسی اس طرح نہیں کرتے ایک گل اسی کوئی جناب لفظی چٹکلا نہیں ہے اے آزادی دی جنگ اور لڑ دے سکتے سن جنہاں نے 1857 تو لے کے جنہاں دے وڈے نے 1947 تک 1947 تو لے کے پھر 1973 دی تاریخ تک تاریخ ختم نبوت تک 1973 دی تاریخ ختم نبوت تو لے کے فیض آباد تک اور فیض آباد تو لے کے وزیر آباد تک جنہاں جانا دیتیاں وہ آزادی دی جنگ لڑ سکتے ہیں تہاڈے پاس نہیں آزادی دی جنگ لڑنا ساڑھے بڑیاں نے تا جناب انگریز دیاں جیلہ میں کٹیاں انگریز دے پھانسی گھاٹ بھی آباد کیتے تے جناب شکلہ منڈا کے اور جناب شکلہ بدل کے بیس بدل کے برے صغیر تو جلا وطن نہیں ہوئے بلکہ کیا ہے مشق سخن جاری اور چکی کی مشقت بھی ایک طرفہ تماشا ہے حسرت کی طبیعت بھی جو چاہو ستم کر لو اور بھی کھل کھیلو پر ہم سے قسم لے لو کی ہو جو شکایت بھی انہاں دے وارث تا امیر المجاہدین سن ہیں جی لوگ نس گئے باہر کوئی کینیڈا نس گیا کوئی لندن نس گیا کوئی نسن دی تیاریاں کر رہا بابا جی دا عمرے دے نا تے بھی ملک تو باہر نہیں گئے اس واسطے نہیں گئے کہ اسی انہاں دے وارث ہاں حضرت جناب خبیب بن عدی نو جدو مقام تنعیم تے کفار پھانسی دین لگے نا آپ نو ٹنگن لگے تے حضرت خبیب بن عدی نو کیا کفار نے کہ تہاڈی کوئی آخری خواہش حضرت خبیب بن عدی نے کیا میری آخری خواہش ہے کہ میں نو 2 رکعت نماز نفل پڑھن دیو تے کفار نے کہا جی پڑھ لو جدو حضرت خبیب بن عدی نے نفل پڑھے نا تے بڑے جلدی نفل پڑھ کے تے ٹک ٹکی
कोल आ गए, फांसी घाट दे कोल आ गए, तो उन्हें क्या खुबैब तू बड़ी जल्दी नाल नफल पढ़े। हजरत खुबैब बिन अदी ने पता की फरमाया, फरमाया मेरा दिल तसी कि मेरी जिंदगी दे आखिरी 2 नफलन मैं बड़ियां लंबियां रब नाल गल्लां करां, लेकिन मैं इस तो जल्दी पढ़न कि किधरे हुजूर दे दुश्मनां दे दिल च ख्याल ना आ जाए कि हुजूर दा गुलाम मौत तो डरदे लंबी नमाज पढ़ रहा, मौत तो डरदे लंबी नमाज पढ़ रहा। لبيك يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك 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 يا رسول دنیا دار کمینے سو گئے وچ مدینے اور جنہاں دے وڈیاں نے انگریزاں دے گھوڑی پال مربے لے ہون اور انگریزاں دے کتے نوائے ہون، انگریزاں دیاں چاکریاں کیتیاں ہون، انگریزاں دیاں نوکریاں کیتا ہون، جنہاں نے انگریزاں دے بوٹ پالش کیتے ہون، جڑے آج بھی انگریز دے تھلے لمے پے ہون، کہندے جی معیشت درست۔ میں کہو اس تو زیادہ لمے پین والے بھی دنیا تے کسے نوں ملن گے حکمران جڑے سانو نصیب ہوئے، جڑے ساڈے مقدر وچ جویں شاہ صاحب فرما رہے ہیں جڑے لائن ساڈے مقدر وچ آئے، اس تو زیادہ بھی دنیا تے کوئی لمے پین والے حکمران کسے نوں ملن گے؟ جس نے دعویٰ ماریا اس دے کے لمے پہ گئے۔ اقبال کہتا کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل۔ اسی کہنے ساں اوئے فرانس نہ گل کرو، حضور دی عزت دے مسئلے گل کرو، کہنے ساں معیشت خراب ہو جائے گی۔ میں کہا ہن ٹھیک ہو گئی نے معیشت، جے تساں حضور دی عزت واسطے ایک باری گل کیتی ہوندی تے نہ تم ہمیں یوں صدمے دیتے نہ ہم یوں فریاد کرتے، نہ اس طرح گل اتنے تک آنی سی۔ ہن حضرت جناب یوسف دی صرف قیمت لگی بازار مصر وچ، صرف جناب یوسف دی یوسف علیہ السلام دی قیمت لگی بازار مصر وچ۔ اللہ تعالیٰ نے جدوں تک دودھ پیندا بھی مصر دا بچہ جناب یوسف علیہ السلام دی بارگاہ وچ بٹوایا نہیں نا، ادوں تک انہاں دی معافی نہیں ہوئی۔ تے تسی کی سمجھو امام الانبیاء دی عزت تے سودا کر کے تسی جناب معیشتاں درست کر لو گے؟ اوئے پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں۔ آج بھی موقع جو حضور دے در تے واپس آ جاؤ۔ کہنے جی IMF اسی تا جناب انہاں دیاں منتاں کرن تک گئے ہاں، میں کہا لوڑ ہی کوئی نہیں منت کرن دی، ایک باری طیبہ دے بازار وچ آ جاؤ، ایک بازی حضور دے در تے آ جاؤ، تے پھر ملدا کی ہے یہ کریم ہے وہ سرور کہ لکھا ہوا ہے در پر جسے لینے ہو 2 عالم وہ امیدوار آئے۔ اسلام دا پھر اتنی غیرت اللہ جنہاں نے مٹھ جو دیتے سن نا اسلام نو، اسلام نے کیسر و کسرا دیا دولتاں انہاں دے پیراں وچ رکھ دتیاں سن۔ اسلام کسے دیا رکھتا نہیں، اسلام بندے کچے نہیں لیندا، اسلام خسرے نہیں لیندا۔ خسرے تو مراد ہے کہ جڑے موقع تے نس جان، خسرے تو مراد ہو نہیں کہ جناب جنہاں دی جنس تے خسرے تو مراد ہے ہجڑے تو مراد ہے کہ جڑے موقع تے نس جان، جڑا ہجڑا بھی حضور دی ناموس تے کھڑا رہے او جڑیاں نہ ہو کے لنگ جاندا۔ یہ نہیں کہ اسی کسی جنس کی مخالفت کر رہے ہیں، اسی جناب یہ کہہ رہے ہیں کہ جڑے حضور دی ناموس واسطے او اللہ دے بندے اسی منگولاں دے کتے نوں انہاں دے اوپر افضل سمجھدے ہیں۔ جڑا حضور دی عزت تے منگولاں دا کتا پیرا دے اسی اس نوں بہتر سمجھدے ہیں ہیں جی۔ اور اگر جناب خلیل اللہ واسطے اگ بالی جا رہی ہوے تے چھپکلی آ کے ہوا دے ہیں، چھپکلی آ کے ہوا دے اس نیت نہ کہ آگ تیز ہوے، اللہ نے اس دیاں نسلاں دا انہوں معافی نہیں دیتی۔ کیا بھئی جڑا بھی اس کو مارے گا 2 نفلاں دا ثواب ہے۔ تے اے تا جناب خلیل اللہ ہوتے کہاں خلیل و بنا کعبہ و منا، لولاک والے صاحبی سب تیرے گھر کی ہے، مولا علی نے واری تیری نیند پر نماز، وہ بھی اثر جو سب سے اعلیٰ خطر کی ہے، بلکہ صدیق غار میں جان ان پہ دے چکے، جان تو حفظ جان فروز غرر کی ہے، ثابت ہوا کہ جملہ فرائض فرو ہیں، اصل الاصول بندگی اس تاجور کی ہے۔